وكان الله بكل شيء عليما. هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى وكان بالمؤمنين رحيما. تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا. ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. وبشر المؤمنين أن لهم
یہ حق ہے کہ جب اللہ رب العالمین جل جلالہ کے کلام کی تلاوت ہوتی ہے تو اس کے بعد نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم بھی ہوتی ہے. نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پڑھنے کے لیے میں دعوت دیتا ہوں. جناب حافظ ادریس صاحب وہ آئیں اور بارگاہ نبی صلی اللہ علیہ وسلم میں ہدیہ نعت کے پھول پیش کریں. جناب حافظ محمد ادریس صاحب. صلی اللہ علیہ یا رسول وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا رسول وسلم علیک یا حبیب اللہ. کملی والے صفیہ مہربانہ بولو سبحان اللہ اور اچھی آواز نہ کہہ دو سبحان اللہ. کملی والے صفیہ مہربانہ جاتی کرم دی پا جا کملی والے صفیہ مہربانہ جاتی کرم دی پا جا ترس کے نین نمان انو دیدار کرا جا آجا ساڑھے ترس کے نین نمان انو دیدار کرا جا. محبت نال سنو ذرا سبحان اللہ دی آواز آئے. ساڑھے ترس کے نمان انو دیدار کرا جا آجا تے کلی اینو عرش
تینو واسطہ تیرے میں خزیدہ ایک جام ملا جا آجا تینو واسطہ سنیا تینو واسطہ تینو واسطہ تیرے میں خانیادہ تینو واسطہ تیرے میں خانیادہ ایک جام ملا جا آجا اور گنہار نکمہ دینا سمجھ سمیں شاید میرے واسطے لکھی ہوئی او گنہار نکمہ دینا سمجھ سمیں بختہ یکنو جندرا سیمار چھڑیا میں مسکین سا کسے قبول انا کی دساں مینو ہر ایک یار چھڑیا میں مسکین سا کسے قبول انا کی دساں مینو ہر ایک یار چھڑیا تے بوہالا پارا نہ پڑھ کے بے گیا میں جدوں ہر نے میں نو درکار چھڑیا جاواں صدقے نبی دیا تو میں ایک نظر کی پھڑ کے ایک نظر کی تھی پھڑ کے تھوڑا تُسے سمجھنا لے اہل علم بندے ہو کی لفظ ہونا چاہیے تُسی نال چلیا کرو ایک نظر کی تھی پھڑ کے تار چھڑیا جاواں صدقے نبی دیال تمہیں سارے اہل نسبت بیٹھے ہو اپنے اپنے پیر و مرشد تو صبر کر کے ربائی سنو میں کہوں گا کہ جاواں صدقے پیر سیال تمہیں اپنے مرشد تو صبر کر کے پیر جی تسی اپنے آپ بابا جی دا صبر کر کے حضرت شیخ الاسلام سلسلہ چشتیہ دے اندر شیخ الاسلام دا لقب یا خواجہ قمر الدین سیالوی دا ہے یا شیخ الاسلام دا لقب بابا فرید الدین گنجے شکر دا ہے اپنے اپنے مرشدہ تو صبر کر کے جاواں صدقے میں جاواں صدقے پیر سیال تمہیں ایک نظر کے تھی پھڑ کے تار چھڑیا پڑھیں صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیبی ملا شریف کے والد نال کلام اور اس بعد ڈاکٹر صاحب نے فرمائش کی اللہ کلام انشاءاللہ تعالی اپنی حاضری مکمل کریں گا اس بعد بابا فرید الدین گنج شکر دی بارگاہ دی حاضری لگا کے حاضری مکمل ہوئے گی اور قبلہ علامہ صاحب سامنے میں زیادہ دیر آئے نہیں ہونا تیرا محبت کا اظہار کرنا بولو سبحان اللہ آیا نبیاں آیا نبیاں دا آیا نبیاں دا نال چل جانا آیا نبیاں دا پیر آیا نبیاں دا میں صدقے جاواں خالق دی تصویر پیر نو کھڑا آیا نبیاں
نبیاں دا غیب دے سویا غیب دے سویا روپ بٹایا خالق دی تصویر میں سج کے جاواں خالق دی تصویر پیر انوکھڑا چپ کر کے بیٹھے ہو یار حضرت اللہ دے حضرت صاحب نے خطاب سنت محبت ذرا اظہار کرو آیا نبیاں دا غوث جبرائیل جاگری کر دے کون فرید فقیر میں صدقے جیسا کون فرید فقیر پیر انوکھڑا آیا نبیاں دا آیا نبیاں دا پیر مکھ سونا صورت نورانی مکھ سونا صورت نورانی دو جگ اودا کوئی نہیں سانی نور شریف میں صدقے جیسا نور شریر پیر انوکھڑا آیا نبیاں دا پیر آیا نبیاں دا بہت خوبصورت شعر اور شاعر نے اس شعر کے اندر کمال کر تھلے تلا کے ہوتے تک سارے درجے دے کہ اس شمع سب پروانے سارے روسوں سے دے دیوانے کیا راجا کیا ہی میں صدقے جیسا کیا راجا کیا ہیر پیر انوکھڑا آیا نبیاں دا پیر آیا نبیاں دا پیر دے ساریاں سکھیاں نال ماہی دے لڑ گیا یکیاں تے بدل گئی تقدیر میں صدقے جیسا بدل گئی تقدیر پیر انوکھڑا آیا نبیاں دا پیر آیا نبیاں دا تمام نبیاں رسولاں دے پیر نے اس واسطے شاعر کہندا ہے کہ آیا نبیاں دا پیر آیا نبیاں دا بہت خوبصورت پنجابی کلام سارے مل کے پڑھو گے انہوں نے پڑھنا ہے ہاتھ کھڑا کرو جنہ پڑھنا ہے مسجد جنہ بیٹھے ہیں جنہ نہیں پڑھنا ہے ہاتھ تھلے لیکن جنہ پڑھنا ہے وہ ہاتھ کھڑا کریں تو محبت نال سارے میلادی بن کے حضور دا میلاد بیان کرنا ہے ٹھیک ہے
تمام انبیاء کرام اپنے اپنے وقتاں دے اندر اپنے اپنے امتاں نو دس دے گئے کہ وہ آن والے نے آن والے نے آن والے نے ہیں۔ حضرت سیدنا عیسیٰ علیہ السلام آپ نے دس دیتا کہ میرے بعد آن والے نے، باقی نبیان میں اپنے اپنے زمانے دسیا، اور حضرت عیسیٰ علیہ السلام فرمایا وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد، فرمایا کہ میں دس کے جا رہے ہیں کہ انہوں کے نام کہہ رہے ہیں، لیکن پتہ نہیں سست کیوں بیٹھے یار، سستی دور کرو۔ نعرہ تکبیر، حضرہ محبت نال نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، فرمایا کہ میرے تو بعد آن والے نے اور انہوں دا نام احمد ہوئے گا۔ وہ سارے دس دے گئے آن والے نے آن والے نے آن والے نے، اسی میلادی محفل سجا کے کہنے کہ وہ آ گئے ہیں۔ نبی دس دے گئے کہ آن والے نے، سارے نبی انتظار دے زندگیاں گزار کے چلے گئے۔ وہ کسی نے کیا نا کہ شب غم کی سختیاں کوئی اس سے جا کے پوچھے، شب غم کی سختیاں کوئی اس سے جا کے پوچھے، تیری راہ تکتے تکتے جسے صبح ہو گئی۔ سارے نبی انتظار کرتے کرتے چلے گئے، لیکن ساڑھی کتنی خوش نصیبی کے حضور دی غلامی سان نصیب ہو۔ تے اسی سارے نبی دس کے گئے کہ وہ آن والے نے، اور اسی میلاد دی محفل سجا کے کی کہنے کہ حضور آ گئے۔ تے اے کلام ہے، آ گیا سونا، آ گئے۔ سوکھے الفاظ نے، کوئی مشکل تو نہیں، کوئی عربی فارسی تو نہیں میں پڑھنے توڑے سامنے، بہت سوکھے الفاظ نے، سارے نے مل کے پڑھنا ہے۔ قبلہ حضرت صاحب نے پتہ چل جائے، بلکہ انہوں نے پتہ ہی ماشاءاللہ تھوڑے پرانے خطیب نے، اور تسی بار بار سن چکے کہ وہ آپ پتہ ذرا اظہار فرماؤ۔ آ گیا سونا آونے والا، بولو آ گیا سونا آونے، آ گیا سونا آونے والا، آ گیا سونا آونے والا، سب دے بھاگے جگان والا، سب دے بھاگے جگان، اور پالیں دائیں او منگیاں مرادا، پالیں دائیں او منگیاں مرادا، جشن میں سبحان اللہ دودھ دے ایک پیالے نالے، سترہ تائیں رجا، سترہ تائیں رجا والا، بولو آ گیا سونا، اور مولا علی دی نماز دی خاطر، مولا علی دی نماز دی خاطر، سورج موڑے، سورج موڑے لے آمن والا، سورج موڑے، اور کوجیاں کملیاں جلیا تائیں، کوجیاں کملیاں جلیا تائیں، سینے دے نال، سینے دے نال لاون والا، آ گیا سونا۔ منگتوں پہ نظر ہو گنج شکر، آخری شیر کبیر صاحب دے نظر کر رہے ہیں، کیونکہ فیض یافتہ نے بابا فرید الدین گنج شکر دے، میں حضرت شیخ الاسلام بابا فرید الدین گنج شکر دے بارگاہ دے ہدیہ عقیدت پیش کر رہے ہیں۔ تسی محبت نال میرے نال سارے پڑھو۔ منگتوں پہ نظر ہو گنج شکر آباد رہے، تیرا پاک پتن، منگتوں پہ نظر بابا گنج شکر آباد رہے، تیرا پاک پتن، اے
تیرا پاک پتن آباد رہے تیرا پاک پتن تیری عید کو اپنی عید کہیں سب تجھ کو فرید فرید کہیں اللہ محمد یار حاجی خواجہ قطب فرید حق فرید حق فرید تیری عید کو اپنی عید کہیں سب تجھ کو فرید فرید کہیں دیتے ہیں صدا صابر کلیل ماشاءاللہ جی 5 منٹ کی حاضری یاسین قادری صاحب آئیں اور اپنے خیالات کا اظہار کریں آقا دو عالم نور مجسم شافی بنی آدم صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں ہدیہ عنایت کا نذرانہ پیش کریں جناب یاسین قادری صاحب اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم حضرات مل کر سرکار کی ذات کا نظر پیش کریے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ جو ہو چکا ہے جو ہوگا حضور جانتے ہیں جو ہو چکا ہے جو ہوگا حضور جانتے ہیں خدایا حضور جانتے ہیں تیری عطا سے خدایا حضور جانتے ہیں خدا کو دیکھا نہیں اور ایک مان لیا خدا کو دیکھا نہیں اور ایک مان لیا کہ جانتے تھے صحابہ حضور جانتے ہیں کہ جانتے تھے صحابہ حضور جانتے ہیں اسی لیے تو سلایا ہے اپنے پہلو میں اسی لیے تو سلایا ہے اپنے پہلو میں کہ یار غار کا رتبہ حضور جانتے ہیں کہ یار غار کا رتبہ حضور جانتے ہیں ان کے ہاتھ میں کیا کیا تجھے خبر نہ مجھے ہے ان کے ہاتھ میں کیا کیا تجھے خبر نہ مجھے خدا نے کتنا نوازا حضور جانتے ہیں
میں ان کی بات کروں یہ نہیں میری اوقات میں ان کی بات کروں یہ نہیں میری اوقات کہ شان فاطمہ زہرا حضور جانتے ہیں کہ شان فاطمہ زہرا حضور جانتے ہیں جو وہ چکا ہے جو ہوگا حضور جانتے ہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ سرکار کی آمد دلدار کی آمد آقا کی آمد آمد مصطفیٰ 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 آمد مصطفیٰ مرحبا مرحبا یہی صدائیں جاری و ساری رہیں گی۔ اب میں آپ کے سامنے بلا تاخیر دعوت دیتا ہوں عالم نبی واضح شیری بیان عظیم نقطہ حضرت علامہ مولانا پیر طیب صدیق کیلانی صاحب کو کہ وہ اپنے نورانی وجدانی خطاب سے ہمارے قلوب و اذہان کو منور فرمائیں۔ جناب پیر طیب کیلانی صاحب۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، سرکار کی آمد، دلدار کی آمد، مکی کی آمد، مدنی کی آمد، مرحبا یا مصطفیٰ، مرحبا یا مصطفیٰ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على اشرف الانبیاء والمرسلین وعلى آلہ وصحبہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بارك وتعالى أعز وجل في شان حبيبه صلى الله عليه وآله وسلم مخبرا وحاكما وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود پاک سب مل کے پڑھیے ذرا۔ السلام علیکہ یا رسول اللہ وعلی آلہ وصحابہ یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیکہ یا نبی اللہ وعلی آلہ وصحابہ یا حبیب اللہ۔ حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالی عنہ آپ ارشاد فرمانے قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من صلی علی فی یوم الف مرہ لم یمت حتی یرا مقعدہ فی الجنہ او کما قال علیہ السلام۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا جڑا بندہ ہر روز 1000 مرتبہ میری ذات درود پاک پڑھے گا
فرمایا لم یمت، فرمایا انہوں نے دیر تک موت نہیں آئے گی. توجہ ہے جی سارے ہیں. لم یمت فرمایا نہیں مرے گا حتی یرا مقعدہ فی الجنہ، فرمایا اونی دیر تک وہ بندہ مرن نہیں لگا جب تک وہ بندہ جنت اپنا ٹھکانہ نہیں ویکھ لوے گا. ایک باری سبحان اللہ کو سارے دا جیدہ یہ حدیث سن کے کلیجہ ٹھریا، ایک باری آکھو سبحان اللہ. ایک اور حدیث مبارکہ سما امام سخاوی رحمت اللہ تعالیٰ نے القول البدید اندر اس کو لکھے. اور قبلہ پیر صاحب میں پہلی بار یہ حدیث پاک پڑھی، پہلے آج تک نہیں پڑھی، پہلی مرتبہ پڑھنے دا شرف حاصل ہے. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اکثرکم علیہ صلاتن، فرمایا تو آٹے وچوں جیڑا بندہ درود پڑھنے دی میرے تے کثرت کرے گا اور سوکھا کر دینا. فرمایا تو آٹے وچوں جیڑا بندہ چوکھا میری ذات تے درود پڑھے گا نا اکثرکم ازواجن فی الجنہ، فرمایا رب جنت چونو بیویاں بھی چوکھیاں ہی دے گا. کیسی حدیث جے اور ذوق ہوئے تھے ایک اور آوے حدیث پاک سنو. نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد گرامی حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث پاک دراوی. اور اس بات نوی القول البدید اندر امام سخاوی علیہ رحمہ آپ نے لکھیا، فرماندے نے نبی پاک نے فرمایا من صلی علیہ مرتن واحدہ فتقبلت محلہ عنہ ذنوب ثمانین سنہ او کما قال. سرکار نے فرمایا جڑا بندہ میری ذات تے صرف ایک باری درود پڑھے. توجہ ہے جی. من صلی علیہ مرتن واحدہ، جیڑا بندہ میری ذات تے ایک باری درود پڑھے گا نا فتقبلت، فرمایا او قبول کر لیا جائے گا. فرمایا قبول کر لیا جائے گا. اگے فرمایا محلہ عنہ ذنوب ثمانین سنہ، فرمایا جڑا بندہ ایک باری درود میرے تے پڑھے گا، فرمایا او دے اس درود نو قبول کر لیا جائے گا تے اللہ اس بندے دے 80 سال دے گناہ مٹا چھڑے گا. کتنے سال دے بھائی؟ پھر بولو درہ کتنے سال دے؟ لو جی 4 دے نام تے چوتھی حدیث اور سن لو. تاجدار صداقت حضرت سیدنا ابو بکر الصدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمانے نے سمیت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یقول من صلی علیہ کنت شفیعہ یوم القیامہ او کما قال. صدیق اکبر فرمانے نے میں حضور دی زبان مقدس جو سنے حضور نے فرمایا جیڑا بندہ میری ذات سے درود پڑھ دینا، فرمایا قیامت والے دن اس بندے دی شفاعت میں محمد خود فرماؤں. ڈاکٹر صاحب کسے دی شفاعت کوئی حافظ قرآن کرے گا؟ کسے دی شفاعت بچپن نابالغی دی حد جڑا بچہ فوت ہو گیا ہوئے گا وہ کرے گا اپنے والدین دی شفاعت. کسے دی شفاعت قرآن کرے گا، کسے دی کوئی نیک بندہ شفاعت کرے گا. درود پڑھنے آلیا تیرے کڈے مقدر نے. سرکار فرمایا میری ذات تے درود پڑھنا ہے میں تیری شفاعت بھی آپ ہی فرماواں گا. چاہوں دسوں ابھی دل کیتا ہے جے درود پڑھنے تے کہ نہیں؟ جے کیتا تے پھر 2-4 باری ذرا مل کے پڑھو ذرا الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. اے جنے ذرا اے گوڑیاں تو ہاتھ لا کے ذرا بابا دے بلند ذرا ذوق آ جائے ذرا صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ.
اعلی حضرت مجدد دین و ملت کشتہ عشق رسالت فنا فی الرسول گدائے اولاد بطول سید المناظرین سید المتکلمین غیرت مند سنیہ دے غیرت مند امام مولانا امام الشاہ احمد رضا کا فاضل بریلی رحمت اللہ تعالیٰ آپ نے میلاد پاک پتے بڑا خوبصورت کلام لکھا ہے اعلیٰ حضرت رحمت اللہ علیہ فرماتے ہیں دشمن احمد پہ شدت کیجئے دشمن احمد شدت کیجئے ادا مانا ہے بے جڑا سرکار کا دشمن ہوئے جی جی کر کے نہیں سختی کرو دیتے دشمن احمد پہ شدت کیجئے دشمن احمد پہ شدت کیجئے ملحدوں کی کیا مروت کیجئے ملحدوں کی کیا مروت کیجئے ذکر ان کا ذکر ان کا چھیڑیے ہر بات میں چھیڑنا شیطان کا عادت کیجئے سمجھ گئے اللہ فرماتے ہیں چھیڑنا شیطان کا عادت کیجئے اور مثل فارس زلزلے ہوں نجد میں مثل فارس زلزلے ہوں نجد میں ذکر آیات ولادت کیجئے آنکھوں دری ذکر آیات ولادت کیجئے اور غیظ میں چل جائے بے دینوں کے دل یا رسول اللہ کی کسرت کیجئے آنکھوں درہ یا رسول اللہ کی کسرت کیجئے سارا شعر میں پڑھا گا یا رسول اللہ جو کیا کھوئے گا بڑی درہ یا رسول اللہ کی کسرت کیجئے یا رسول اللہ کی کسرت کیجئے دشمن احمد پہ شدت کیجئے اللہ جل مجدہ دی حمد و ثنا و بات آقا انعامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسرار دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارکہ وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا
نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد خطیب اہل سنت حضرت مولانا علامہ قاری محمد افضل شاہی صاحب، خطیب اہل سنت حضرت مولانا علامہ قاری محمد ادریس صاحب سیالوی، اور محترم المقام جناب قبلہ پیر محمد ناصر عباس چشتی فریدی صاحب، خوبصورت حسین محفل پاک دا اہتمام و انصرام کیتا گیا۔ دعا ہے اللہ رب العالمین ساڑی اس حاضری نو اپنی بارگاہ وچ شرف قبولیت عطا فرمائے۔ حضرات گرامی، بغیر اسے لمبی چوڑی تمہید دے، خیر الکلام ما قلہ و دلہ دے پیش نظر چند معروضات جناب دے گوش گزار کرنگا۔ اللہ حق بیانی دی توفیق عنایت فرمائے۔ ابتدان ایک دو جملے عرض کرنا، جس دن دا ربیع الاول شریف دا چاند چڑھے نا، اے موبائل دے ہوتے طرح طرح دے میسیجز آ رہے ہیں، یہ میلاد کتھے لکھے ہے، یہ کنے کیتا سی؟ حضرت ابو بکر دے دورج 2 وری آیا، حضرت عمر دے دورج 12 وری آیا، حضرت عثمان دے دورج، حضرت عمر دے دورج 10 وری آیا، حضرت عثمان دے دورج 12 وری آیا، حضرت امیر معاویہ دے دورج 9 وری آیا، حضرت علی دے دورج یہ کنی وری منایا، کنے منایا؟ سدھے سادھے بندیاں نو جناب تڑا تڑ میسج کری جا رہا ہے، تڑا تڑ میسج کنے منایا، کتھے منایا؟ میں کیا گل سن اے جے پوچھنا نہ لکھے یا کتھے وے، تے ساڑھا سدھا جوابی اے رب نے ساڑھے مقدرات لکھے۔ چھاڑ ساریاں بیسا ساڑھے بڑے تھک گئے جواب دے دے کے، یا رسول اللہ، یا رسول اللہ، 1400 سال ہو گئے سنی علماء جواب دیندے آئے، تے نہ منن والے آج تک وہ ہے نہیں لکھے یا کتھے وے، لکھے یا کتھے؟ میں کیا تیرے ابے ری فوت ہو جان، 10 سال ہو جان فوت ہو جان، تے کدی تو 10 سال تو بعد کسے مولوی کو جا کے فتوہ پوچھے ہے کہ مولوی صاحب ابا جی رانو دادا جی رانو کو 20 سال 10 سال ہو گئے نے فوت ہویا، تے گھر وچ جے سارے بہ کے انہاں دا ذکر کر لئیے تے کوئی حرج تے نہیں؟ کدی کسی نے فتوہ پوچھے کہ ابے دا ذکر کرنا، میں کہ ابے دا ذکر کرنا ہوئے کدی نہیں پوچھیا، تے جدا کلمہ پڑھے یو دا ذکر کرنا آستے تینو دلیل چاہی دیئے، حضور دا ذکر کرنا آستے تینو دلیل چاہی دیئے یار۔ پسند اپنی اپنی مقام اپنا اپنا کیے جاؤ، میں کشو کام اپنا اپنا۔ میں کہا ویک تو صحیح، دیکھو جی پیر صاحب اللہ نے میں تو سمجھنا تیری ڈیوٹی ہوئی ہے لگی، کتھے لکھیا کتھے لگا؟ ساڑھی ڈیوٹی لگی ہے صبح شام مصطفیٰ دی عظمت شان بیان کر دے۔ دیکھو اگر اسی قرآن پاک دا مطالعہ کریے نا، قرآن پاک کے اندر اللہ تعالیٰ نے مختلف مقامات دے اپنے برگزیدہ نبیاں اور رسولان دا تذکرہ فرمایا ہے۔ اللہ نے کنہ دا تذکرہ نبیاں دا اور رسول اعظم دا۔ اچھا پریشان نہ ہو جانا بھی کہ مولوی 2-4 گلاں کر کے سانو ٹرکا گیا، پتہ نہیں انہاں دے کوئی جواب نہیں۔ میں تواڈے سامنے اج قرآن پڑھ کے اج تسی ذوق والے بنو انشاءاللہ، ویکھیا جے قرآن کتنا کو پڑھدا اج میں تواڈے سامنے، تے مصطفیٰ کریم دے فرمان ہی پڑھنے نے۔ شعر اسی ضرور پڑھنے ہونے ہیں، پر شعر بھی وہ پڑھنے جدا تعلق یا رب دے قرآن نال ہوے یا مصطفیٰ کریم دے فرمان نال ہوے۔ ایک پیتاں کپوتاں سانو نہیں ہوندیاں، اسی قرآن حدیث پڑھنے یا اشعار بھی ہو پڑھنا جدا تعلق یا رب دے قرآن نال ہوے یا مدینے والے مصطفیٰ دے فرمان دے نال ہوے۔ اللہ نے مختلف مقامات تے اپنے برگزیدہ نبیاں دا تذکرہ فرمایا۔ اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید دے اندر سورہ مریم آیت نمبر 41 اللہ تعالیٰ ارشاد فرماتا ہے وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ سن دے جائے فرمایا وَاذْكُرْ، اے دا معنی ذکر کرو،
کی فرمایا پھر بولیے جی کی فرمایا ماشاءاللہ جڑے چپ بیٹھے ہو تسی بھی ایک باری جواب دینا جی کی معنی ہے اور ذکر کرو فی الکتاب کتاب دے اندر یا اللہ کدا فرمایا ابراہیم فرمایا میرے نبی ابراہیم کا ذکر کرو یا اللہ کیوں کریے فرمایا انہو کان صدیقا نبیا فرمایا میرا سچا نبی ہے کی فرمایا میرا سچا نبی ہے دوسرے مقام پہ یہ بھی سورہ مریم اللہ فرماتا ہے وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيسَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا فرمایا اسے کتاب کے اندر میرے سونے نبی ادریس کا ذکر کرو یا اللہ کیوں فرمایا میرا سچا نبی ہے سورہ مریم تیسرا مقام اللہ فرماتا ہے وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا میں نے پتا تسی آندے ہو مولوی سور نال پڑھ پر پڑھنے میں کوئی 70-75 ایتا پڑھنی آنے توجہ تھوڑا جا میں ذرا کام ٹورنل میں گلا بھی ذرا رواں ہو جائے ذرا تو پھر ٹورنے آگے اللہ فرماتا ہے اس کتاب دے اندر میرے اسماعیل کا ذکر کرو فرمایا صادق بھی ہے تے وعدے والا بھی ہے رسول بھی ہے تے نبی بھی ہے اللہ اگلا ایک مقام سورہ صاد اللہ کریم ارشاد فرماتا ہے وَاذْكُرْ عِبَادَنَا إِبْرَاهِيمَ وَإِسْحَاقَ وَيَعْقُوبَ أُولِي الْأَيْدِي وَالْأَبْصَارِ فرمایا میرے بندیاں دا ذکر کرو میرے بندیاں دا ذکر کرو یا اللہ کدا فرمایا ابراہیم و اسحاق و یعقوب فرمایا ابراہیم دا ذکر کرو اسحاق دا ذکر کرو تے یعقوب دا ذکر کرو یا اللہ کیوں فرمایا اولی الایدی والابصار اے ہتھاں والے تے اکھاں والے نے تنقید میرا مزاج نہیں تواڈے ہاتھ نہیں ہے بھائی اکھا نہیں ہے پر اللہ قرآن کی فرماتا ہے انہاں دا ذکر کرو اے میرے بندے ہونے ہتھاں والے نے تے اکھاں والے نے مطلب ہے تیرے ہاتھ تے انہاں دے ہاتھ وچ فرق ہے تیری اکھ تے انہاں دی اکھ وچ بھی فرق ہے ایک اور مقام ہے اللہ تعالیٰ قرآن پاک ارشاد فرماتا ہے فرمایا وَاذْكُرْ عَبْدَنَا ایوب اذ نادى ربه انی مسنی الشیطان بنصب وعذاب فرمایا میرے بندے ایوب دا بھی ذکر کرو اچھا ان میں گل نو اگے ٹوراں جی اللہ قرآن فرماندا ہے ابراہیم دا ذکر کرو ادریس دا ذکر کرو حضرت اسماعیل دا ذکر کرو اسحاق دا ذکر کرو یعقوب دا ذکر کرو ایوب دا ذکر کرو اس تو علاوہ بھی قرآن پاک دے اندر تذکرے ملتے ہیں جنہاں دا اللہ فرماندا ہے فلاں دا ذکر کرو فلاں دا ذکر کرو ایک مقام تے اللہ فرماندا ہے وَاذْكُرْ فِي الْكِتَابِ مریم میری بلیہ دا بھی ذکر کرو توجہ ہے جی سارے ہیں ایک باری سبحان اللہ فرمائیے حضرت بہت زیادہ میرا تے 2 گھنٹے دا ارادہ ہے تے یہ ادھے گھنٹے والا ہی ہے بہت زیادہ ٹھنڈ اللہ کریم نے فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا سبحان اللہ اونچی آنکھوں در ایک باری اللہ کریم نے فرمایا کتاب دے اندر میرے سونے نبی ابراہیم دا ذکر کرو پھر فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ ادریس فرمایا میرے سونے نبی ادریس دا ذکر کرو پھر فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل فرمایا کتاب دے اندر میرے نبی اسماعیل دا ذکر کرو فرمایا میرے نبی یعقوب دا ذکر کرو اسحاق دا ذکر
کرو ایوب دا ذکر کرو مریم دا ذکر کرو فرمایا نبیاں دا ذکر کردے رہو نبیاں دا ذکر کرو پر سجنا جدوں باری آئی تیرے تے میرے نبی دی اللہ نے نبی دا ذکر تیرا تے میرا محتاج رہن نہیں دیتا اللہ فرماتا ہے ورفعنا فرمایا سونیا تیرے لئی تیرے ذکر نو اساں بلند کر چھڑے ورفعنا فرمایا اسی بلند کیتا ہے ورفعنا لکا ذکرک سونیا تیرے واسطے تیرے ذکر نو بلند کر دیتے آؤ ذرا دیکھیے کہ صحیح رب تعالیٰ نے نبی پاک دا ذکر کنا کو بلند کیتا ہے کتاب دا نام ہے تفسیر تبری جلد نمبر 11 صفحہ نمبر 620 کتاب دا نام تفسیر در منصور جلد نمبر 6 صفحہ نمبر 615 کتاب دا نام تفسیر بغوی جلد نمبر 4 صفحہ نمبر 502 کتاب دا نام تفسیر مظہری جلد نمبر 10 صفحہ نمبر 357 کتاب دا نام تفسیر روح روحانی جلد نمبر 15 صفحہ نمبر 304 کتاب دا نام تفسیر جامع البیان صفحہ نمبر 1054 کتاب دا نام تفسیر خازن جلد نمبر 4 صفحہ نمبر 441 کتاب دا نام الشفاء بتعریف حقوق المصطفیٰ جلد نمبر 1 صفحہ نمبر 27 روایت الفاظ کینے عن ابی سعید الخدری عن رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قال اتانی جبریل فقال ان ربی وربک یقول اتدری کیف رفعت لک ذکرک قال اللہ عالم قال اذا ذکرت ذکرت معی او کما قال علیہ السلام ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ آپ فرمانے نے کہ نبی کریم علیہ السلام فرمایا اتانی جبریل فرمایا جبریل میرے کو لایا ہے تاجدار مدینہ مسجد چون والے آقا کریم دے غیرت مند غلاموں اے جبریل امین حضرت آدم علیہ السلام تو لے کے جناب عیسیٰ نبی تک کسے دی بارگاہ وچ 2 باری آئے کسے کول 4 باری آئے کسے کول 10 باری آئے کسے کول 50 باری آئے پر تیرے تے میرے نبی دی بارگاہ ہوئے 23 سالہ بظاہر دور مقدس دے اندر جبریل امین مصطفیٰ دی بارگاہ وچ 24,000 مرتبہ آیا ہوئے گرامی قدر حضرت سرکار فرمانے نے اتانی جبریل فرمایا میری بارگاہ وچ جبریل آئے فقال آکے کہندا ان ربی و ربک یقول سونیا بے شک میرا رب تے تہاڈا رب فرماندا پیا ہے ان ربی بے شک میرا رب و ربک تے تہاڈا رب یقول اللہ پیا فرمانا ہے اتدری کیف رفعت لک ذکرک اللہ پیا کہندا سونیا کیا تسی جان دیو اساں تہاڈا ذکر تہاڈے واسطے کنج بلند کیتا ہے اسی تہاڈے واسطے تہاڈا ذکر کنج بلند کیتا ہے قال اللہ عالم میرے نبی نے فرمایا جبریل اے تے میرا رب ہی جاندا ہے نا اے تے میرا خدا ہی جاندا ہے کہ میرے رب نے میرا ذکر کنا تے کیویں کر کے بلند کیتا ہے قال تے جبریل کہندے نے سونیا اللہ پہ فرماندا ہے اذا ذکرت ذکرت معی سونیا تیرا ذکر اساں انج بلند کی سونیا جتھے میرا ذکر ہوئے گا نال تیرا بھی ہوئے گا توجہ حضرات میں روایتاں چھڈ دتیاں میں سیدھا قرآن کو لے گیا میں کیا اے اللہ دی کتاب میں دنیا دے علماء دی بارگاہ سوال نہیں کرتا تیری بارگاہ کی سوال کرنا تو دس اللہ دا فرمان ہے نبی پاک علیہ السلام دی زبانی چوئے فرمان نکلے ہے کہ جبریل نے آکے کیا سونے اللہ پہ فرمان دا اذا ذکرتو ذکرتا معی سونے جدو میرا ذکر ہوئے گا تے نال تو اٹھا ہوئے گا ذرا تو ہی دس ہاں اللہ نے کتھے کتھے اپنے یار دا ذکر اپنے نال کیتا ہے
ذرا تو ہی دس دیا قرآن کتھے کتھے مصطفیٰ کریم علیہ السلام دا ذکر خدا نے اپنے ذکر دے نال کیتا ہے. لو جی پہلا مقام ایک پڑھن لگا قرآن پاک سورہ فتح آیت نمبر 9 ہے. ویسے میں ارادہ ہے 70-75 کو ایتاں دا جی تے جو توڑا ذوق ہے جی رہا تے میں کو 20-25 تے اختتام کر دیا گا. سبحان اللہ فرمائیے ذرا ایک نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ علماء حق اہل سنت. اللہ کریم نے فرمایا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا فرمایا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ لفظ والغور کر دے جایا جتھے اللہ دا ذکر نال رسول دا ذکر لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ الَّذِينَ آمَنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ أولئك الذين يؤمنون بالله ورسوله ويقولون آمنا بالله وبالرسول يا أيها الذين آمنوا بالله ورسوله فآمنوا بالله ورسوله لو كانوا يؤمنون بالله ومن لم يؤمن بالله ورسوله وما أفاء الله على رسوله من أهل القرى فلله وللرسول فمن يتولى الله ورسوله أطيعوا الله وأطيعوا الرسول وأطيعوا الله والرسول فمن يطع الله ورسوله من يطع الله والرسول أطيعنا الله ورسوله ويطيعون الله ورسوله يا ليتنا أطعنا الله وأطعنا الرسول من يطع الرسول فقد أطاع الله إن الذين يؤذون الله ورسوله من دون الله ولا رسوله فعزان من الله ورسوله براءة من الله ورسوله استجيبوا لله وللرسول إذا دعاكم الذين استجابوا لله والرسول إن الذين يحادون الله ورسوله لا تقدموا بين يدي الله ورسوله فلله العزة ولرسوله فمن يخرج من بيته مهاجرا إلى الله ورسوله فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما إنما وليكم الله ورسوله وما نقموا إلا أن أغناهم الله ورسوله مصطفیٰ دے ذکر نو خدا دے ذکر نو پیر صاحب میں کہہ سکنا نہ آیتوں سے ملاتا رہا آیتیں
تو نعت نبی بن گئی آنکھوں ذرا ایک باری آیتوں سے ملاتا اللہ سلامت رکھے جی سارے ایک باری آنکھوں ذرا آیتوں سے ملاتا رہا آیتوں سے ملاتا بھائی تارک ایک باری ذرا چار چفیرے کیمرہ کو ماوے کیڑا کیڑا پڑھ دیا تو کیڑا لیٹ اندھیرے دا فائدہ چوک کے تو چوپ کر کے بیٹھا ہے آیتوں سے ملاتا رہا آنکھوں آیتوں سے ایک آیت دوسری نہ ملائی دوسری نو تیسرے نہ ملائی تیسری نو چوتھے نہ ملائی چوتھے نو پنجویں نہ ملائی جتھے اللہ دا ذکر نال رسول دا ذکر جتھے رسول دا ذکر نال خدا دا ذکر جتھے خدا دا ذکر نال مصطفیٰ دا ذکر آیتوں سے ملاتا رہا آیتوں سے ملاتا دیکھا تو نعت نبی بن گئی یا نبی میں کہتا رہا یا نبی میں کہتا رہا نور کے موتیوں کی لڑی بن گئی آیتوں سے جو دیکھا تو نعت نبی بن گئی آیتوں سے ایک باری سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ یہ بریلوی صرف شعر پڑھ دینا میں کہا بریلوی پہلا قرآن پڑھ دینا پھر شعر پڑھ دینا سبحان اللہ ذکر مصطفیٰ قرآن ہی چند کاٹ کے بیٹھے کتے لکھے اللہ دے سب تو پہلے نبی جناب سیدنا آدم علیہ نبینا علیہ السلام بولیے ذرا سبحان اللہ جی یہ کتے لکھے ہے کنے کتاب میں کہا سنو میں دسائیں ذکر کی میں شروع ہے کتوں شروع ہے حضور کا ذکر کرنا تے پوچھنا بھی دلیل اللہ جناب سیدنا کعب احبار رحمت اللہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے کہنے نے جدو جناب سیدنا آدم علیہ السلام دا آخری بیلا آیا ہے نا آدم علیہ السلام نے اپنے بیٹے جناب سیدنا شیس علیہ السلام نو کول بلایا حضرت شیس علیہ السلام جدو قریب آئے آپ نے فرمایا اے میرے بیٹے شیس ذرا میرے قریب آ جا حضرت شیس علیہ السلام جدو قریب آئے اے شیش اوئی نے جنہ دی پیشانی وچ میرے نبی دا نور پاک آیا ہویا حضرت آدم تو بعد جنہ دی پیشانی وچ تیرے تے میرے نبی دا نور آئے نا انہاں دا نام جناب سیدنا شیس علیہ السلام ہے حضرت شیس علیہ السلام نو بلا کے حضرت آدم علیہ السلام نے فرمایا اے میرے بیٹے شیس عرض کیسی ابا جان ہو کہوں فرمایا بیٹا میری گل یاد رکھی میرے تو بعد میرا خلیفہ تو ہے اے بیٹا میرے تو بعد میرا خلیفہ تو ہے فرمایا اپنی خلافت نو تقوی دے تاج دے نال پکیاں رکھی اگلا جملہ فرمایا اے میرے بیٹا میری وصیت یاد رکھی ابا جی کیڑی وصیت ہے فرمایا بیٹا یاد رکھی جڑے ویلے بھی اپنے اللہ دا ذکر کریں نال محمد مصطفیٰ دا بھی ذکر کردا رہے جڑے اللہ دا ذکر کریں نال محمد مصطفیٰ دا ذکر کریں عرض کی دی ابا جی او دی وجہ کی ہے تساں اللہ دے ذکر تو بعد اپنے ذکر دی گل کیوں نہیں کیتی کہ بیٹا جدوں اللہ دا ذکر کریں انہاں دے ذکر تو بعد میرا ذکر کردا رہی اے کیوں آکھیا جے کہ اس محمد دا ذکر کردا رہی ابا جی دی وجہ کی ہے حضرت آدم علیہ السلام فرمایا بیٹا کیونکہ وجہ اے وے فرمایا بیٹا گل اے وے میں
عرش دے ستوناں دے اوتے بھی لکھیا ویکھیا ہے ابا جی کی ویکھیا جے فرمایا میں ویکھیا سی لا الہ الا اللہ محمد الرسول اللہ اے بیٹا تے میں جنت دے اندر جتھے بھی نظر کیتی ہے نا مینوں کوئی انج دی جگہ نظر نہیں آئی جتھے رب دے نام دے نال مصطفیٰ دا نام لکھیا ہوئے اے بیٹا عرش دے کنگریاں دے اوتے بھی محمد مصطفیٰ دا نام لکھیا سی اے بیٹا پھر میں آسمانہ دے نظر کیتی ہے اے میرے بیٹا شیش سن لے کوئی آسمان ایسا نہیں سی جتھے اللہ دے نام دے نال سرکار دا نام نہ لکھیا ہوئے اے بیٹا سن لے میں جنت دے اندر ہر بالا خانے تے اس محمد دا نام اللہ دے نام دے نال لکھیا ویکھے جنت دے ہر برآمدے تے میں مصطفیٰ دا نام اللہ دے نام دے نال لکھیا ویکھے اگلا جملہ سنیا جے فرمایا بیٹا میری گل یاد رکھی میں جنت دے اندر جنیاں حوراں ویکھیاں نے ہر حور دی پیشانی اتے بھی میں محمد کریم دا نام لکھیا ویکھیا جنت دے اندر ہر حور دی پیشانی اتے میں مصطفیٰ دا نام لکھیا ویکھیا کہ جنت دے سارے درختاں دا نام لکھیا ہوا اے بیٹا میری وصیت یاد رکھی اے بیٹے شیش عرض کیتی ابا جی کی حکم ہے فرمایا بیٹا میری گل یاد رکھی جدوں بھی اللہ دا ذکر کریں نال محمد دا ذکر کریں ابا جی بجا فرمایا بجائے وے کیونکہ میں ویکھیا ہے اے جڑے فرشتے نے نا اے ہر ویلے مصطفیٰ دی ذات تے درود و سلام پڑھ دے رہے ہیں میرے اعلیٰ حضرت مجدد دین و ملت کشتہ عشق رسالت فنا فی الرسول گدائے اولاد بطول سید المنادرین مولانا امام شاہ احمد رضا خان فاضل بریلی آپ من نے عرش پہ تازہ چھیڑ چھاڑ فرش ترفا دھوم عرش پہ تازہ جدھر لگائیے تیری داستان جدھر لگائیے تیری داستان میں کیا چنگا پتر ہوئی ہوں گا جڑا پیو دے آنکھیں لگے آدم علیہ السلام تے اپنے بیٹے نو وصیت کر کے جا رہے ہیں پتر جدو خدا دا ذکر کریں نال مصطفیٰ دا کریں ایک کیویں دا پتر ہے بھائی جڑا اندر نہیں لکھیا کتھے وے حضور دا ذکر کرنا تے ویکھنا کتھے لکھیا پہلا قرآن ہی پڑھ کے ویکھ اللہ نے جتھے اپنا ذکر کیتا نال مصطفیٰ دا ذکر کیتا ہے لون میں صحابہ دا عمل بھی تواڈے سامنے رکھنے صحابہ کرام نے کی کیتا اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت آمد مصطفیٰ آمد مصطفیٰ آمد مصطفیٰ سرکار کی آمد دلدار کی آمد دلدار کی آمد مکی کی آمد مکی کی آمد مدنی کی آمد علماء حق علیہ سنت ماشاءاللہ کتاب دا نام ہے الموجم الکبیر لکھن والے بندے دا نام ہے علامہ امام طبرانی رحمت اللہ تعالی علیہ جلد نمبر 8 صفحہ نمبر 278 ہے کتاب دا نام ہے صحیح مسلم شریف صفحہ نمبر 1174 کتاب دا نام ہے مسند ابو یعلا الموصلی جلد نمبر 5 صفحہ نمبر 463 کتاب دا نام ہے مسند امام احمد ابن حنبل جلد نمبر 7 صفحہ نمبر 22 کتاب دا نام ہے جامع ترمذی شریف صفحہ نمبر 1004 کتاب دا نام ہے الحاوی للفتاوی لکھن والا او جڑی جن نے حالت بیداری چ مصطفیٰ دی 75 واری زیارت کیتی ہوئی ہے اتنے حوالے پیش کیتے نے ایک حوالہ بھی غلط ثابت کر چوک کھڑا کر کے گولی مار دی خون معاف ہے
تے جے حوالہ صحیح ہوئے تے پھر گولی نہیں مرواندا پھر آکھاں گا آر رل کے تو بھی بہ کے نعرے ماریا کر مصطفیٰ دی آمد تو بھی ساڑے نال بہ کے آکھیا کر دے جشن عاشق کر دے جشن عاشق جس دا او آ گیا کر دے جشن عاشق کر دے جشن عاشق سونا او آ گیا کعبے تے اج خدا خود چڑھنے لوار آئے کعبے تے اج خدا خود چڑھنے لوار آئے روایت راوی نے جناب سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمانے نے ایک دن جناب سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمانے نے حضرت سیدنا امیر معاویہ نے فرمانے نے ایک دن صحابہ کرام مصطفیٰ کریم دے غلام مسجد نبی جب بیٹھے سن کہنے نے ساڑھے قسمت دا ستارہ چمکیا اسی بیٹھے ہوئے سن اسا بیکھیا اچانک کی بیکھنے آندھنے وَإِنَّ رَسُولَ اللَّهِ خَرَجَ عَلَى حَلْقَةٍ مِّنْ أَصْحَابِهِ فَقَالَ مَا أَجْلَسَكُمْ کہنے نے اسی بیٹھے ہوئے سن صحابہ کرام مجمع لا کے بیٹھے سن آندھنے اچانک بیکھیا اللہ دے نبی آگئے سرکار دو عالم تشریف لے آئے آقا نے آگے فرمایا میرے غلاموں ما اجلسکم فرمایا اے دسو ایٹھے جلسہ کیوں کیتا جے علماء بیٹھے ما اجلسکم ایٹھے جلسہ کیوں کیتا ہے ہن تانوں بھی کسے نے پوچھنا تساں راسی تاجدار مدینہ جلسہ کیوں کیتا ہے اے جواب سے ابھی یہاں دے سرکار نے فرمایا ما اجلسکم جلسہ کیوں کیتا اے جڑے تسی بیٹھے چوکڑیاں مار کے اینو کہندے نے جلسے وچ بیٹھنا جلسے سجدہ کر کے بھئیے دو سجدے دے درمیان جڑی انہوں نے جلسہ کرنا یعنی بیٹھنا نبی پاک علیہ السلام نے فرمایا میرے غلاموں آج مسجد تے کیوں بیٹھے ہو اگے نہیں سن بیٹھے اگے بھی تے بیٹھے سن آج کوئی گل ہور سی خادم رضوی صاحب فرمایا آج وچ گل کچھ ہو رہے اج سرکار علیہ السلام نے فرمایا ما اجلسکم اج تے جلسہ کیوں کیتا ہن صحابہ کرام دا جواب سنو صحابہ کرام عرض کر دے قالو جلسنا نذکر اللہ آنے نے سونے اسی ایتھے جلسہ اس واسطے کیتا ہے اسی ایتھے بیٹھ کے اللہ دا ذکر پہ کرنے اللہ دا ذکر پہ کرنے جلسنا نذکر اللہ ایتھے بیٹھ کے اللہ دا ذکر پہ کرنے ونحمدہ اللہ ہدانا للاسلام یا رسول اللہ ایتھے بیٹھ کہ اللہ دا ذکر پہ کرنے او دی حمد پہ کرنے کہ اس رب نے سانو اسلام وال ہدایت دیتی ہے فرمایا بس یہی وجہ ہے عرض کر دینا نہیں سونے کچھ اور بھی وجہ ہے فرمایا غلاموں او کیڑی وجہ ہے عرض کر دینا سونے بمنا علینا بیکا اللہ نے تواڈے ورگی ذات سانو دے کے جڑا ساڈے تے کرم کیتا ہے نا جڑا ساڈے تے اللہ نے احسان کیتا ہے اسی مسجد وچ بیٹھ کے اس احسان دا شکریہ ادا کرنے اس احسان دا بیٹھ کے شکریہ ادا کرنے اے دا ترجمہ جی اپنی زبان وچ کر لئیے کہ انج کہہ لینے صحابہ کہندے نے یا رسول اللہ اسی ایتھے بیٹھ کے آندے سن مالکا یار تے کوئی کسے نو ویکھن نہیں دیندا تو اپنا یار ہی سانو انو فرما دیتا ہے اسی بیٹھ کے شکر ادا پہ انج کرنے آنے پہ فضل رب الاولا اور کیا چاہیے فضل رب الاولا اور کیا
ساری ذوق سے پڑھو ذرا مل گئے مصطفیٰ اور کیا اللہ دا ذکر کر دے ساں تے تواڈے آن دا شکر پیدا کر دے ساں یا اللہ تیرا شکر ہے اپنا نبی تو سانو دے کے ساڈے تے بڑا کرم کیتا ہے اچھا سرکار نے گل سن لئی صحابہ نے کر دیتی چاہیے سرکار خاموش ہو کے آپ ہی پڑھاؤ کے بیٹھ جاندے پر حدیث پاک مکی نہیں فرماندے نے حضرت سیدنا امیر معاویہ فرماندے نے قال سرکار نے فرمایا اللہ ما اجلسکم الا ذاک اللہ دی قسم ایسے واسطے ہی بیٹھے سو قسم چکے سو اللہ ما اجلسکم الا ذاک کیا اللہ دی قسم ایسے وقت بندہ کسی نو کام کر لے نا کسی کام کر لے جا یار کریا وہ بندہ ہو کے وہ یار اٹھے تے قسم واقعی اٹھے ہاں یار قسم ہے وہی میں دیکھ کے آیا جی سرکار نے صلی اللہ علیہ وسلم نے جدو قسم دے کے پوچھا نا اللہ کی ما جلسکم ملا کیا اللہ دی قسم اسے واسطے بیٹھے سو تے صحابہ کی کہندے قالو اللہ کی ما اجلسنا الا ذل اللہ دی قسم کم سانو بھی کونی سی اسی بھی اسے واسطے بیٹھے ہوئے اللہ ما اجلسنا الا ذلک سرکار اللہ دی قسم اسے واسطے بیٹھے سو ہن میرے نبی دا جملہ سننا سنیو اے میلاد بنا دیو سرکار دا ذکر کر دیو تانوں لبدا کی ہے میں کہ سن حدیث پاک قالا میرے نبی نے اپنے لب کھولے مٹھا مٹھا میرے نبی بولے اے جنی سارے آنکھوں دے ایک باری سبحان اللہ نہیں اے جنی پھر پیار نہ آنکھوں دے ایک باری سبحان اللہ اللہ تعالیٰ تو انہوں مدینے لے جائے پھر آنکھوں دے ایک باری سبحان اللہ میرے مصطفیٰ کریم علیہ السلام بولے آقا کریم نے فرمایا اما انی لم استحلفکم تہمتا لکم فرمایا میرے غلاموں میں توانوں قسم دے کے اس واسطے نہیں پوچھیا کہ تواڈے تے کوئی تہمت لاواں یا توانوں کوئی سخت جملہ آکھاں یا رسول اللہ پھر کیوں قسم دے کے پوچھیا جے فرمایا انہو اتانی جبریل علیہ السلام فرمایا ہونے میرے کو جبریل آیا ہوا ہے انہو اتانی جبریل علیہ السلام فاخبرنی فرمایا ہونے جبریل میرے کو آیا آکے میں نو خبر دے رہا سی آکے میں نو دستا پیا سی سونے ان اللہ عز و جل یباہی بکم الملائکہ جبریل آندہ پیا سی سونے تواڈے غلام جڑے مسجد جب بیٹھ کے تواڈے آن دا شکریہ ادا کر دے پینا تو ہاتھا رب انہ دا عمل بے کے فرشتیاں دے فخر کردائے ان اللہ عز و جل یباہی بکم الملائکہ فرشتیاں فخر کردائے او فرشتیوں تُسی آندے سو یا اللہ نہ بنائی انہیں فساد کرنا ہے یہ ویسے میرے اپنے جملے نے میں اپنے ذوق نہ کہنا یقین رب فرماندا ہے گا تُسی آندے سو نہ بنائی یہ فساد کرے گا تو آڈی نظر فسادیاں تے سی میری اینا ملا دیاں تے اے جڑے حضور دا بیک ذکر میری نظر چے بھی سن اے بھی حضور دا ذکر کر دے ہون گے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے غلاموں ایک حدیث پاک اور عرض کرا حضرت امام ابو الخطاب اندلسی رحمت اللہ علیہ انہاں دی کتاب التنویر دوسری ایک کتاب الدرر المنظم فی بیان حکم مولد النبی العظم شیخ الدلائل شیخ عبدالحق محدث الابادی او محدث شیخ عبدالحق محدث دہلوی اور یہ شیخ عبدالحق محدث الابادی ہو آپ اس حدیث پاک صفحہ نمبر 280 لے کے آئے حدیث پڑھاں جی سبحان اللہ فرماؤ ہاں جڑا سننا چاہتا ہے حدیث پاک پڑھی ہے ایک باری گوڑے چھڑ کے پھر آنکھو ذرا سبحان اللہ ان ابی الدرداء رضی اللہ تعالی عنہ قال مررت مع النبي صلى الله عليه وآله وسلم الى بيت عامر الانصاري وكان يعلم بقائي بلادته عليه السلام لابنائه وعشيرته ويقول هذا اليوم فقال عليه السلام ان الله فتح لك ابواب الرحمة
الرحمة وملائكة كلهم يستغفرون لك ومن فعل فعلك نجاتك او كما قال علیہ السلام. حضرت ابو دردہ فرمانے نے آندنے ایک دن اسی نبی پاک علیہ السلام دے نال مدینہ طیبہ دی گلی وچ ٹردے پیساں اے ابو دردہ کدھر گئے ہو؟ فرمانے نے مررت مع النبی الی بیت عامر الانصاری. آندنے سرکار اگے اگے سا اسی پیچھے پیچھے اے ابو دردہ کدھر گئے ہو؟ فرمانے نے اسی نبی پاک دے نال حضور دے ایک صحابی جنہ دا نام حضرت عامر انصاری ہے. حضور علیہ السلام دے نال حضرت عامر انصاری دے گھر گئے. فرمانے نے جدوں اسی انہاں دے گھر گئے نا تے اساں ویکھیا ہے وکانا یعلم بقائی ولادتہ علیہ السلام لابنائہ وعشیرتہ. آندنے اساں ویکھیا ہے حضرت ابو دردہ اپنے گھر دے وچ اپنے بچیاں نوں بھی بٹھایا ہویا ہے, اپنے قبیلے والےاں نوں بھی کٹھیاں کر کے بٹھایا تے بٹھا کے کر دے کی نے وکانا یعلم بقائی ولادتہ. آندنے سرکار دو عالم دا صحابی حضرت عامر انصاری اپنے بیڑے وچ اپنے پتراں نوں بٹھایا ہے, اپنیاں بچیاں نوں بٹھایا ہے, اپنے رشتہ داراں نوں بٹھا کے تے آندے کی پہنے بیان کر دے پہنے ہوئے میرے مصطفیٰ دے غلاموں سنو. جدوں نبی پاک آئے تے پھر آ ہویا, جدوں حضور دی ولادت ہوئی اے واقعات ہوئے. آندنے وکانا یعلم علم یعلم کہندے نے تعلیم دے رہے سن, تعلیم دے رہے سن. کس چیز دی تعلیم دے رہے سن؟ گرامر پڑھا رہے سن کہندے نے نہیں, صرف پڑھا رہے کہندے نے نہیں. جناب دسو تے صحیح نا حضرت عامر انصاری اپنے بچیاں نوں تعلیم کادی دیندے پے سن؟ کہندے نے وقائی ولادتہ. آندے نے نبی پاک دی ولادت دیاں گلاں دی تعلیم اپنے بچیاں نوں دیندے پے نے, اپنے بچیاں نوں پڑھا رہے نے, اپنے بچیاں نوں سکھا رہے نے. حضور دی ولادت دے پاک تے بس سکھا کے کہندے کی نے ویقولو تے حضرت عامر کہہ رہے سن او میرے گھر والیو سن لو ھذا الیوم او میرے پترو اج دا یو دن جے جس دن وچ اللہ دے نبی دنیا وچ تشریف لے کے آئے سن. ھذا الیوم اج دا دن جس دن اللہ دے نبی آئے سن. کہندے نے فقط جدوں نبی پاک نے اپنے غلام دے جملے سنے نا کہندے نے فقال علیہ السلام میرے نبی بولے اپنے غلام دے اے محفل دا انداز دیکھ کے فقال علیہ السلام میرے نبی بولے. آقا نے فرمایا اے میرے غلام سن لے ان اللہ فاتح اللہ کا ابواب الرحمہ. او میرا ذکر میلاد کرن والے ہو اللہ نے آج اپنی رحمت دے بوئے تواڈے گھر تے کھول چھڑے نے. اللہ نے تواڈے تے رحمت دے بوئے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری جشن آمد مصطفیٰ آمد مصطفیٰ آمد مصطفیٰ آمد مصطفیٰ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت علماء حق اہل سنت. ان اللہ فتح لک ابواب الرحمہ. بے شک اللہ نے تواڈے واسطے رحمت دے دروازے کھول دیتے نے. وملائکۃ کلھم یستغفرون لک. تے فرمایا رب دے سارے فرشتے تواڈے واسطے بخشش دیاں دعاواں پہ منگدے نے. آخری جملہ اس حدیث سے فرمایا ومن فعل فعلک. فرمایا جن نے انج کیتا جے میں تساں کیتا. من فعل جس نے کیا فعل تواڈے کم ورگا کام اے جڑا تسی کر رہے. آقا پھر کہ فرمایا نجا تواڈے سبحان اللہ کہن تو بھی صدقے ہوئے. فرمایا نجات کیویں؟ فرمایا نجات جویں رب تانوں نجات دے گا انہاں نوں بھی نجات عطا فرما دے گا. اسی ایسے واسطے نے مک گئے دکھ سارے مولا کرم فرمائے
منو سارے ساڈے آقا بولو بولو خوشیاں منو سارے اسی کیا نے پہنے جو کوئی مرضی اندر ہے کیوں کر دیو کتھے کیوں لکھے اسی بڑے پڑھلے نہ لانے اسی انے نعرے لاواں گے گھر بار سجاواں گے سڑائے سڑے کوئی اسی خوشیاں مناواں گے نعرے لاواں گے گھر بار سجاواں گے سڑائے سڑے کوئی اسی خوشیاں مناواں گے کیوں کہ ساڈے اُتے آقا دی رحمت دے سائے خوشیاں مناؤ سارے روایت سنو حضرت علامہ امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی آپ نے خصائص کبریٰ جلد نمبر 1 صفحہ نمبر 58 تے لکھیا دلائل النبوہ دے اندر صفحہ نمبر 78 امام اصفہانی نے لکھیا حجت اللہ علی العالمین فی معجزات سید المرسلین دے اندر حضرت علامہ امام یوسف بن اسماعیل نبھانی علیہ الرحمہ آپ نے جلد نمبر 1 صفحہ نمبر 267 ہوتے اس روایت کو لکھیا کیس ٹی تقریر تو انہوں پتہ میرے کل نہیں ہوتی سمجھ دے کیوں پائی آپ سے ہے نا آج کل تے بڑا کام ہی سوکھا ہویا نا تقریر کرنا حقیقت بات ہے بڑا سوکھا بندے بنا کیس تو سنی حجی بلکہ ایسی بھی خطیب پاکستان ہونے ہیں کیس ٹی گل حوالے دا ذمہ دار جب تک میری زندگی حضرت سیدنا حسان بن ثابت ویسے اپنی ایمانداری دسو جی میں تو سبحان اللہ کھیے اس بندے دے نا تے انج ہولی جی سبحان اللہ آکھنی بن دی ایسی اے جان دیو حسان بن ثابت کون پیر صاحب بعض عموماً نے کیا چڑھتے ہیں حسان بن ثابت جی سرکار دے سنا خان سا او میں کیا تو اے عام نات خان سمجھے سا حضرت حسان بن ثابت عالم دین سن نرے سنا خان نہیں میں کیا تیرے اس پاکستان کسی مدرسے چکو پڑھ کے آجائے انہوں نے شیخ الحدیث تے علامہ فہمہ تے میں کیا حسان بن ثابت ہوئے جنہیں مصطفیٰ دے سامنے بے کے علم دین پڑھے آیا عالم دین سنا خان ایک کر دے پتہ کی سن حضرت حسان بن ثابت رضی اللہ جدوں کوئی کافر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے خلاف حرزہ سرائی کردہ سی نا زبان کھول دا سی تے میرے نبی فرمان دے سن حسان میرے اللہ جواب دے انہوں جواب دے تو حضرت حسان بن ثابت رضی اللہ تعالیٰ انہوں جواب دے او جڑے شعر ہے نا وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَقَتُ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاء خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ ایدہ پیچھے بھی کوئی بیک گراؤنڈ ہے تو سائی تک یہی سنے نا ایک بھائی ماں نے سرکار دے بارے جملے کو غلط بولے سا حضور دے چہرے دے بارے پہلے تے حضرت حسان بن ثابت نے ٹھکائی کی تھی چنگی طریقے نال اس کافر دی تے ٹھکائی کرنا پہلا او دے ول ویکھیا اس کافر ول جن نے سرکار دے بارے جملے بولے سن پہلا او دے ول ویکھ کے او دی ٹھکائی کی تھی چنگی شہراں تے پھر انج سرکار ولوں ویکھیا او ناتے صحابی رسول حسان بن ثابت نے ادھی کافرہ والو بیک کے شیر پڑھے ادھے پھر مصطفیٰ والو بیک کے شیر پڑھے او نا والو بیک کے ٹھکائی کی تھی پھر سرکار والو بیک کے اندھے سونے آئے بکواس کر دینے وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَقَتُ عَيْنِي سونے آئے بکواس کر دے پیا تو آڑے بارے سونے آج تک تو آڑے ورگا سونا سے کسی آنکھ نے بیکھے ہی کوئی نہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حضرت حسان بن ثابت رضی اللہ آپ فرماندے نے
कहते ने मैं मेरी उम्र तकरीबन को 7 साल सी। कितने साल जी? हुजूर दा मिलाद पाक जरा इस एंगल नाल भी देखना। हजरत हसन बिन साबित कहते ने मेरी उम्र तकरीबन 7 साल सी। मैं छोटा जा बच्चा सा। कहते ने मैं अपने घर विच सा, पर उस टाइम मेरी कैफियत ऐसी अगर मैं कोई चीज वेंदा सा ते मैं उन्हें याद रख लैंदा सा। इन्नी मैनू समझ बूझ है सी अगर मैं कोई किसी की गल सुनदा सा तो याद रखदा सा, कोई वेख लैंदा सा ते तां वी मैनू कोई चीज ज़हन नशीन रह जांदी सी। आंदे ने एक दिन असीं बैठे सा ते एक बंदा साडे कोल आया जिहदा नाम सी साबित बिन दहाक। सा 3 नुक्तियां वाला सा, अली बा ता सा। ये मैं उन्हां वास्ते पाइया पढ़ना वा इंज करके बोलना जेडे बेचारे किस्त सुन के कर देना ते ओ किधरे सा नू दूजा ही ना सा समझदे रह। इस बात के बाद दफा मैं लफज भी नाल तलफ्फुज भी ओदा पढ़ देना। सा ना सा अलिफ बा और ता अगे दहाक ना ओ दुआद दे नाल दुआद हा अलिफ काफ दहाक। कहंदे ने ये साबित बिन दहाक नामी बंदा साडे कोल आया नौजवान सी आके ते ओने सानू एक गल सुनानी शुरू की। उन्हें आख्या मैं हुणे हुणे एक बनु कुरैज़ा दे एक यहूदी कोल उठ के आया। ओ यहूदी मेरे नाल लड़दा सी पिया। ओ साबित बिन दहाक आके हज़रत हसन बिन साबित नू आके गल सुना रहा उन्हां दे घर विच जेड़े उन्हां नू सुनाण दे। आंदा मैं हुणे हुणे एक यहूदी कोल उठ के आया ते ओ यहूदी मेरे नाल लड़दा सी पिया। हज़रत हसन बिन साबित कहंदे ने असां आख्या भी तेरे नाल क्यों लड़दा सी, की वजह सी लड़ने दी? उन्हें आख्या गल ए वे ओ यहूदी मैनू आखण दिया सी अन करीब आ जेड़ा जमाना आ गया ना अहमद नबी दे आउण दा जे। तुसां गल बड़े आराम नाल सुन लईए, गल बड़ी मजे दी है। उस यहूदी ने आख्या ए जमाना उस अहमद दे आउण दा आंदा। जदों ने मेरे नाल गल कीती मैं क्या ओए अहमद कौन है? उस यहूदी ने आख्या सुन अहमद होवे जिवें दे साडे नबी किताब लैके आए सन, ए नबी भी ओही जेड़ा किताब लैके आएगा ते ओ आके सानू यहूदियां नू कत्ल करेगा। ओ नबी आके सानू यहूदियां नू कत्ल करेगा। हजरत सैयदना हसन बिन साबित रज़ी अल्लाह तआला फरमांदे ने ओ साबित बिन दहाक ए गल करके टुर गया। कहंदे ने दिन बीतया जदों रात पई ना रात कहंदे ने रात लंघ गई, अगला दिन होया ना ते फरमांदे ने जदों सुबह होई ना ते मैं इंज महसूस कीता कि जिवें मैं किसी खूबसूरत महलां दे उत्ते चढ़िया होया। खूबसूरत महलां दे उत्ते गल सुनना ली मैं आप फरमांदे ने मैनू इंज लगा जिवें मैं खूबसूरत महलां दे उत्ते आंदे ने सवेर दा टाइम सी ते मैं इंज महसूस कीता जिवें मैं महलां दी छत दे उत्ते बैठा। आंदे ने अचानक मेरे कन्नां विच किसी दी बड़ी उच्ची आवाज आई, बड़ी किसी दी उच्ची आवाज आई। हजरत सैयदना हसन बिन साबित कोलों पूछिया जनाब दसो तुहानू सवेर दे वेले किवें दी आवाज आई है? हजरत हसन बिन साबित कहंदे ने मैं वेखिया सुबह दा वेला सी ओ यहूदी जिन्हें साबित बिन दहाक दे नाल लड़ाई कीती गल्लां कीतियां सरकार दे बारे विच जिन्हें दस्सिया सी ना ओ यहूदी एक उच्ची सारी पहाड़ी उत्ते चढ़िया होया है ते ओदे सामने अग बलदी पई सी, अग रोशन कीती होई सी ते ओदे आले दुआले कुछ होर यहूदी भी खड़े सन। ओ यहूदी सारियां दे सामने खलो के ते रौला पाई जा रहा है, लोकां नूं इकट्ठियां करी जा रहा है। सारे यहूदी ओदे कोल जमा हो गए ते जमा हो के आंदे ने ओ की गल है तैनूं क्यों रौला सवेरे सवेरे पाया होया ही? ओ आखन लगा ओ लोगो सुन लवो ओ सितारा तलू हो गया जे, ओ सितारा तलू हो गया है, ओ सितारा तलू हो गया है। उन्हां आखिया दस केड़ा सितारा तलू होया है? आंदा याद रखिया जे ए जेड़ा सितारा अज तलू होया है ना ए सितारा हमेशा उदों ही तलू हुंदा है जदों कोई अल्लाह दा नबी आउणा होवे। ते सुन लवो हुण ए आखिरी सितारा सी, हुण अहमद आया है, हुण सितारा बाद च कदी भी नहीं जे तलू होना। ये आखिरी सितारा
اس تو بعد نہیں ہونا. میں کیا کانیاں تینوں اجے تک سمجھ نہیں آئی, یہودیاں نو سمجھ آ گئی ہے. اونا کیا قادری صاحب ذرا چک کے مہربانی ذرا. اونا کیا تو کہنا کی چاہنا ہے. یہودی آکھن لگا اے ستارہ طلوع ہے, اے ہمیشہ ادوں دا جدوں کوئی نبی آنا ہوے. تے آکھن لگا گل وے ہن احمد تو علاوہ کوئی رہ ہی نہیں گیا. احمد تو علاوہ کوئی, پھر بولو احمد تو علاوہ کوئی رہ ہی نہیں گیا. وہ آخری رہ گیا. حسان بن ثابت رضی اللہ تعالیٰ فرماندے نے اے دن اوہی سی جس رات سرکار دی ولادت ہوئی سی. میں کیا اپنے تے اپنے رہ, یہودی بھی اس راتی نعرے مار دے رہنے. آج سونا تشریف لے آیا, آج سونا تشریف لے. جی ایک آخری روایت میں پیش کر کے تو بات نو وائنڈ اپ کرنا گا. صبح جمعہ شریف بھی ہے تے ٹائم بھی کافی ہو گیا, تقریباً 11:30 تو تے ٹائم ہو گیا. اس روایت دی راویہ ام المومنین صدیق باپ دی صدیقہ بیٹی, عتیق باپ دی عتیقہ بیٹی, محدثہ امت, فقیہہ امت, ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا. آپ فرمانیاں نے مکے دے اندر نا ایک یہودی آ کے رہندا سی. او تاجر سی, او کدی کدی آ کے نا اوتھے گھر لے لیندا سی, رہائش رکھدا سی. تساں اج بھی ویکھیا جڑے بندے اتھوں باہر دے ملک جاندے نے یا باہر لے جاندے, او آ کے کدھر کوارٹر وغیرہ لے لیندے نے, رہائش. آپ فرمانیاں نے او یہودی مکے وچ رہندا سی. او کردا اے سی جتھے اج وادی منا ہے نا, اس مقام تے لوگ اکٹھے ہوندے سن تے او اوتھے جا کے تجارت کردا ہوندا سی. منا دی وادی کہندے نے ایک رات آپ فرمانیاں حضرت عائشہ صدیقہ فرمانیاں نے جدوں نبی پاک دی ولادت دی رات آئی نا, حضور علیہ السلام دی ولادت دی رات, فرمانیاں نے اس ٹائم او یہودی کچھ قریشیاں دے مجمع وچ بیٹھا ہویا. قریشی سن کچھ او بیٹھے سن او دے کول, اے انہاں دے کول بیٹھا سی. اے آیا نا ویکھیا قریشی سن انہاں دے وچ آیا. قریشیاں آ کے آکھن لگا او قریشیو مینوں اے دسو اج دی رات تواڈے کسے قریشیاں نال کوئی بچہ تے نہیں پیدا ہویا؟ کی آندا ہے اج دی رات تواڈے قریشیاں وال کوئی بچہ تے نہیں پیدا. انہاں قریشیاں آکھیا سانوں تے نہیں پتہ بھائی, اسی نہیں جانتے. انہیں آکھیا اٹھو سارے تے جاؤ اپنے اپنے گھر تے پتہ کر کے آؤ. جاؤ اٹھو جاؤ تے جا کے پتہ کرو کہ کوئی بچہ پیدا تے نہیں ہویا. او گروہ جننے بندے ایسا اٹھے سارے اپنے اپنے گھر ٹر جا کے سارے پوچھیا, پتہ لگا سویر دا ٹائم پتہ لگا کہ بھئی راتی پیدا ہویا ہے. تواڈی سبحان اللہ تے بھی سبحان اللہ. میرا دل کردا میں 2-4 واری آپ اونچی اونچی آکھاں سبحان اللہ سبحان اللہ. ایک واری پھر سبحان اللہ, پھر سبحان اللہ, پھر سبحان اللہ. پوچھا ایک کول پوچھ, دوسرے کول, تیسرے کول, چوتھے. انہاں کہا جی ہاں راتی بچہ پیدا ہے. کدے گھر؟ انہاں کہا عبداللہ دے گھر. ہائے ہائے اللہ اکبر. حضور دے میلاد دی گل کرنی ذرا مچل گیا کوئی کری سبحان اللہ. اماں جی عائشہ صدیقہ فرمانیاں نے ہر بندے نو پتہ لگ گیا اج دی رات آمنہ دے ویڑے وچ چن چڑھ آیا ہے. حضرت آمنہ دے گھر چن آ گئے. جناب عبداللہ دا لخت جگر آیا ہے. ہر بندے تک اطلاع پہنچ گئی. فرمانے نے او قریشی بندے پھر اس یہودی دے کول گئے. جدوں دن ہویا جدوں اس یہودی کول گئے نے نا, یہودی نے آکھیا کی گل ہے بھئی دسو بچہ ہویا کہ نہیں؟ آکھن لگے ہاں بالکل اج رات ایک بچے دی ولادت ہوئی ہے. ہن یہودی دا جملہ سنیا جے. آکھن لگا مینوں اے دسو جدوں تسی اٹھ کے ایتھوں میرے کولوں گئے او دے تو بعد وچ بچہ پیدا ہویا ہے یا میرے تواڈے کول آਉਣ تو پہلے بچہ پیدا ہویا ہے؟ انہاں آکھیا نہیں جدوں تو ساڈے کول آیا سی نا تیرے آਉਣ تو پہلے ہی بچہ پیدا
ہو چکیا سی بچے دی ولادت ہو چکی سی اس یہودی آکھیا جے اے گل ہے کہ مینوں دسو کدے گھر بچہ پیدا ہوئے انہاں آکھیا عبدالمطلب دا پوتا آیا ہے عبداللہ دا چن آیا ہے او یہودی آکھن لگا پھر انج کرو مینوں وی او دے گھر لے چلو او جڑا بچہ پیدا ہویا ہے نا او اس امت دا نبی ہے میں او دی زیارت کرن واسطے جانا چاہنا مینوں او دے گھر لے چلو اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے او یہودی آیا جناب عبداللہ دے دروازے تے نبی پاک دے دروازے تے آیا سبحان اللہ کیسا دروازہ ہے اللہ اللہ نبی کا گھرانہ اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ ورا الورا ہے اللہ اللہ نبی کا گھرانہ گھرانہ اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ ورا جدوں دروازے پہ آیا جناب عبدالمطلب آ رہا ہے کی گل ہے آندا جڑا تواڈے گھر چن آیا ہے نا مینوں وی زیارت کراؤ مینوں وی اودی زیارت کراؤ لیاندا چک نبی پاک علیہ السلام انج ویکھے نبی کریم علیہ السلام دے جدوں چہرے دی زیارت کیتی تے ویکھدیاں سار ایک دم ڈگ پیا اللہ ویندیاں سار ڈگ پیا جدوں ڈگیا انہاں پانی پڑ کے منہ تے چھٹے مارے اوے اینوں کی ہویا جدوں ہوش آئی نا انہاں کہ تینوں خیر تے ہویا کی ہے ہن او دا جملہ سن اکھاں کھول دیاں سارے یہودی آکھن لگا آندا اے لوگو سن لو اج بنی اسرائیل وچوں نبوت چلی گئی جے اج بنی اسرائیل وچوں نبوت ٹر گئی جے اج آسمانی کتاب بنی اسرائیلیاں دے ہتھاں وچوں نکل گئی جے آکھن لگا تو کہنا کی چاہنا ہے آکھن لگا اج جڑی گل میں کر رہا مانا کہ اج نبوت بنی اسرائیل وچوں ٹر گئی اج انہاں دے ہاتھ وچوں کتاب ٹر گئی اے میں آپ نہیں آندا ساڈیاں کتاباں وچ انج ہی لکھیا ہوا ہے ساڈیاں کتاباں دے اندر انج ہی لکھیا ہے آپ جڑا سامنے میں نا ایک وقت آئے گا جدوں اے اعلان نبوت کرے گا کہ یہودیاں نو انہاں دے تکبر دی وجہ تو پھڑ کے قتل کرے گا کہ یہودیاں دے علماء بھی برباد ہو جائیں گے آکھن لگا عربیوں سن لو تہانوں مبارک ہوے اج تو بعد اے نبوت جڑی ہے عربیاں وچ آ گئی جے عرب وچ نبوت رسالت تو برابر ہو گئے ہو آکھن لگا اے جماعت قریش اے دسو میں جڑی تہانوں خبر دتی ہے اے دے نال خوش ہوئے ہو کہ نہیں ہوئے اس یہودی دا آخری جملہ آکھن لگا اوے قریشیو سن لو اللہ دی عزت دی قسم ہے واللہ خدا دی قسم ہے آ بچہ جڑا تساں ہتھ پھڑیا ہویا ہے اے بچہ تانوں انہاں بلندیاں تک پہنچائے گا اے بچہ تانوں انہاں بلندیاں تک پہنچائے گا جدا تسی سوچ بھی نہیں سکدے آکھن لگا دی حکومت مشرق تو لے کے مغرب تے شمال تو لے کے جنوب تک ساری دنیا وچ اس نبی دی حکومت ہوئے اللہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی ولادت کے بعد سعادت ہوئی ہر پاسے بہار ہی عثمان بن حبیرس فرمی بندہ وہ کہندا کہ اسی نا 5-6 بندے ساں اسی بیٹھے ساں ایک بت دے سامنے اچانک کہندے بت لال تھلے جا سی بڑے حیران ہوئے اینوں کی ہویا کلوتا تھلے جا پے کہندے نے میں پڑھ کے سیدھا میں پڑھ کے میں سیدھا کیتا انج پیچھے بیٹھا میں بڑا پریشان اندے فرآہ مقبوبا علی وجہہ میں ویکھیا پھر منہ دے بل تھلے جا کہندے نے میں پھر پڑھ کے کھڑا کیتا جدوں تیجی واری کیتا او پھر تھلے جا حضرت عثمان کہندے نے جدوں تیجی واری تھلے ڈگیا تے میں آکھیا فقال عثمان بن الحویرث ان ھذا لامر قد حدث میں آکھیا بھی کوئی گل ضرور ہوئی ہے دنیا
کوئی گل ضرور ہے جڑا یہ بت بار بار تھلے ڈگن دیا جملے بڑے قابل نے کہندے نے وَذَالِكَ فِي اللَّيْلَةِ الَّتِي وُلِدَ فِيهِ رسول اللہ یہ رات ہو سی جس دن نبی پاک دی ولادت ہوئی او رات سی جدو حضور دی ولادت کہندے نے میں کیا کوئی ہویا ضرور جدو 3 واری ڈگیا نا تے عثمان بن حویرث نے کچھ عربی دے شعر پڑھے امام سیوطی رحمۃ اللہ علیہ نے خصائص کبریٰ وچ اسم لکھیا پہلی جلد اندر صفحہ 102 تے کہندے نے عثمان بن حویرث کہندے بوتنو مخاطب کر کے اندھے نے اے سنم اے دور دراز علاقیاں دے عربی ٹر کے تیرے کو لا کے بیٹھے نے تے تو اٹھا ہویا پہ دور دراز علاقیاں دے بندے تیرے کو لائے نے تے تو مودہ ہویا پہ تینوں کسے بندے کوئی تکلیف پہنچائی یا تو کھیڑنا ہے پہ عثمان بن حویرث کو کہہ رہا ہے دور دراز علاقیاں تو عربی تیرے کو لا کے بیٹھنے تے تو تھوڑا دلے ڈگ پینا تینوں کوئی تکلیف پہنچی ہے یا تو کھیڑنا ہے پیا اگر ساڑھے کو کوئی غلطی ہوئی تو بھائی اسی معافی مانگ لینے ہیں تے اگر تو ذلیل ہو گیا نا تے تو رب نہیں ہو سکتا فرماندے نے جدوں میں ایک جملے بولے جدوں میں ایک جملے بولے نا تے کہندے نے اے بول دیا سار میں پھر بوتنو کھڑا رہا فلم مستوا حتف بهم حاتف من السنم بصوت جہیر وہو یقول او فرماندے نے جدوں میں پھڑ کے کھڑا کیتا نا او پھر ڈگ پیا تے وچوں آواز آئی اونچی آواز میں بت بول کے آکھن لگا اوے عثمان بن حویرث او میرے کول بہن آ لائیو اوے سن لو اج جڑا بچہ پیدا ہویا جڑا اج پیدا ہویا یاد رکھ اس دے نور دے نال دنیا تو ہنیرے موک گئے جے تے اے بت سارے تباہ و برباد ہو گئے آندا ہے او دی آمد دے نال ساری دنیا دے بت تھلے ڈگ پینے میں ہی کلا نہیں ڈگیا ساری دنیا دے بت ڈگ پینے تے بادشاہاں دے دل اس ٹائم ڈرے ہوئے نے کہ آکھن لگا 1000 سال ہو گئے نے فارس دے وچ اگ بلدی پئی اج تک بجھی نہیں پر اے سونا ایسا ہے او دے اون دی وجہ تو 1000 سال دی باندی ہوئی آگ بھی رب نے بجا چڑی تے آکھن لگا تے اج او جڑے جادوگر سن انہاں دے کول جن اتوں خبراں لے کے آ جاندے سن تے اج رب نے جنہاں دی بھی اوتے جان تے پابندی لا چھڑی جو بھی نہیں جا سکدا اے بھی تباہ و برباد ہو گئے کیوں آکھن لگا اج سونا نبی آ گیا ہے جدے کول رب دی طرفوں سچیاں خبراں ہونیاں گرامی قدرداد میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم آپ نے اللہ تعالیٰ نے بلند و بالا شانہ دے نال نوازیا ہوئے اللہ پاک آپ دے وسیلہ جلیلہ نال ساڑھے سارے نے صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین کھڑے ہو کے دو شہر درود و سلام مصطفیٰ جان رحمت پہلا کو سلام شمع بز میں مصطفیٰ جان رحمت پہلا جس سہانی گھڑی چمکا باغ چاند جس سہانی گھڑی چمکا افروز ساعت پہلا کو سلام شمع بز میں ہدایت پہلا یا رسول اللہ تیرے در کی فضاؤں ٹھنڈی ٹھنڈی چھاؤں
सुहाना जो तवाफ रोज़ाए अक़दस करे मस्त बेखुद मजद में आती हवाओं को सलाम और जो तेरे गले को में देते फिरते सदा उन फकीरों रागीरों और गराओं को सलाम। सारे अहबाब जितने सारे बैठो तशरीफ रखो। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من
من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وعلى آله وبارك وسلم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد أعوذ بالله السميع العليم بسم الله الرحمن الرحيم يا الله يا رحمن يا رحيم يا أرحم الراحمين يا إله العالمين یا اللہ پاک حضرت علامہ صاحب آپ نے کریم علیہ السلام دی متعدد تعداد دے وچ احادیث عرض کیتیاں پیش کیتیاں نبی کریم علیہ السلام کی درود و پاک پڑھیا گیا قرآن پاک پڑھیا گیا یا اللہ پاک ختم پاک پڑھیا گیا لنگر پاک کا اہتمام کیتا یا اللہ اس سب دا ثواب نبی کریم علیہ السلام نے بارگاہ دے وچ تحفتاً ہدیتاً عقیدتاً نظرانتاً پیش کر دیں یا اللہ قبول و منظور فرما یا الہ العالمین اس دا ثواب پاک کریم علیہ السلام دے وسیلے نا کو انبیاء کرام صحابہ کرام تابع تابعین پائنتن پاک اہل بیت ازواج مطہرات آپ دے شہزادے شہزادیاں آپ دے والدین کل شہیداں کل غوثاں کل ابدالاں کل ولیاں دی بارگاہ پیش کر دیں یا اللہ قبول و منظور فرما یا الہ العالمین خاص نبی کریم علیہ السلام دے وسیلے نا اس دا ثواب پاک میرے بابا فید الدین گنج شکر رحمت اللہ علیہ خواجہ مین الدین چشتی آج میری رحمت اللہ علیہ خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ پیالی احمد صابر رحمت اللہ علیہ حضرت نظام الدین اولیاء رحمت اللہ علیہ حضرت بدر الدین سلیمانی رحمت اللہ علیہ کے بابا نظر فرید تک سب دی بارگاہ دے وچ ہدیتاً پیش کیتا ہے یا اللہ قبول فرما کے سب سے درجات بلند یا اللہ پاک کل اولیاء خاندان چشتیہ قادریہ نقشبندیہ سوروردیہ سب بزرگان کی بارگاہ دے وچ عرض کیتا ہے پیش کیتا ہے قبول فرما کے یا اللہ سب سے درجات بلند یا الہ العالمین خاص حاضرین انہاں دے عزیزو کار پین پراجے دنیا تو رخصت ہو گئے نے یا اللہ انہاں دی بارگاہ پیش کیتا ہے قبول فرما کے انہاں دی قبراں تے ہزار رحمتاں
کل امت محمدیہ صلی اللہ علیہ وسلم آپ کی بارگاہ پیش کرتا ہے اللہ قبول فرما کے سب سے درجات بلند فرما۔ یا اللہ پاک خاص ہمارے اہل علاقہ اہل محلہ جننے بھی دنیا تو رخصت ہو گئے نے یا اللہ انہاں دی بارگاہ پیش کر دیں قبول فرما کے درجات بلند فرما۔ یا اللہ میرے باوجدار علامہ صاحب دے عزیز و کار بہن بھرا آپ دے پیر و مرشد سب دی بارگاہ پیش کر دیں یا اللہ قبول فرما کے سب سے درجات بلند فرما۔ یا اللہ پاک اسی گناہگار تیری بارگاہ دے وچ دست با دست یا اللہ عرض کر دیں یا اللہ سانو معاف فرما۔ یا اللہ ساڑے صغیرہ کبیرہ اگلے پچھلے سارے گناہ معاف فرما۔ یا اللہ اس محل پاک کا صدقہ نبی کریم علیہ السلام کی میلاد کا صدقہ یا اللہ مولا حسن حسین کا صدقہ یا اللہ ساڑے گناہ معاف فرما۔ یا اللہ ساڑے کرانچ خیر و برکت عطا فرما۔ یا اللہ اپنے فضل نہ بے اولادان اولاد عطا فرما۔ یا اللہ اولاد کی نعمت نہ نواز یا اللہ اولاد کی نعمت نہ نواز یا اللہ اپنا فضل فرما دے یا اللہ رحم فرما دے یا اللہ جڑے بیمار نے انہوں نے شفا عطا فرما۔ یا اللہ جڑے ہسپتالاں وچ بیمار نے انہوں نے شفا عطا فرما۔ یا اللہ جڑے گھراں وچ بیمار نے انہوں نے شفا عطا فرما۔ یا اللہ سب تے خیر سب دا بھلا یا اللہ سب دی اولاد انہاں دے بخت بیدار فرما۔ یا اللہ سن معاف فرما دے یا اللہ کرم فرما دے یا اللہ اپنے محبوب دا صدقہ سن معاف فرما دے یا اللہ ساڑے گناہ معاف فرما دے۔ ربنا ظلمنا انفسنا ان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرہ حسنۃ وقنا عذاب النار۔ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ صلی اللہ علیہ حبیبہ سیدنا و مولانا محمد و آلہ وصحبہ بارک۔ بسم اللہ الرحمن الرحیم